اج لوگوں نے نا حضرت صاحب انج دی گل کرن دا موقع نہیں، یہ چوکاں سڑکاں چوراواں تے انج دیاں گلاں نہیں کری دیاں، حالات ٹھیک نہیں، حالات ٹھیک نہیں۔ اساں کہا وڈ کے مرنی ہونی تے ٹھیک ہے کیویں بھلا میں آیا ہاتھ چومے جے پیر صاحب کی بلا تشریف لے نے استقبال کیتا جے ہاتھ چومے جے گن کے بھی نہیں ہیں جی پہ سٹ دے ہو تواڈے دبئی وچ پلازن او بڑا اتنی پہ بیٹھے بولو دبئی وچ پلازن تواڈے تساں ڈی ایچ اے دے مالک ہو، غیرت مند شریف لوگ تازہ مزدوری کرن والے حلال کمامن والے ہو، تواڈی تا سگی بیوی تواڈے کول 100 اضافی منگے تے اکھاں کڈ کے آندے ہو، فضول خرچ ہو گئی ہیں، پہلے والا 100 کتھے ہی تواڈا تا سگا پتر تواڈے کول 5 روپیہ منگے تے آنے بچہ کل تا تینوں دتے ہیں پتر کو حیا کر تے مولوی تے پیر نو پوچھ دے نے انے واہ سٹ دے ہو کو تواڈے دبئی وچ پلازے نہیں لیکن تساں آندے ہو گل محمد پاک دی کرنا ہے نا، مصطفیٰ دے نا تے پہ دینے ہیں، مصطفیٰ دے نا تے پہ دینے ہیں، تساں دسو بھئی انج پیار کرو تساں ساڈے تے انے واہ سٹو پیر نو مولوی نو نات خان نو تے مڑ جدو سانو ساڈی واری آوے نبی دے دین نو تھوڑا جے انج آسرا دین دی تے سنبھالن دی ادو اساں پیچھے ہٹیے تے مڑ دسو اساں وی لتراں دے قابل ہیں کہ نہیں، او بولو تو صحیح ہے موڑ اساں کی کرنا ہے حضور دی نہیں ہے تو مڑ کا دے ہیں تساں تو پیار انج کیتا لیکن نبی دے پیارے غلام ہو اے مڑ بھی سوکھا ویلا ہے اوکھا ویلا او بھائی ہن تے پیار کر دیو نا 2-4 کتے بھی لے آنے تے کیڑی پریشانی ہے، تھانے کچہریاں اے بندیاں لئی کدے کٹے وچھے بھی تھانے گئے بندے ہی جاندے نا تو مڑ کیو تھانے ٹر گئے تو مڑ کیو ہونا ہے، مڑ نہیں نکلنا نہیں ہے مر جانا ہے، اساں انج نہیں ڈردے جی میں نواز شریف صاحب پیک کر کے ماں گلی ہے موڑاں دا جنازہ میری ماں دا خادم رضوی تو وڈا میں کہا وڈ کے مرنی او تیری ماں ہو رے محمد پاک دے دین دا پارا دیمن والا ہو رے۔ اچھا جی وڈا کاری لاؤ اجتماع تا دسو تا صحیح بجو تو 27 لاکھ سید تے محدث تے علماء مشائخ کٹھے کرو گے موڑ پتہ لگے گا موڑ صرف اجتماع بھی نہیں قسم خدا دی ایسے ایسے لوگ میرے نال ایک بچہ پیار کرن والا عقیدت مند ہے معتقد ہے مرید ہے اور فارن کوالیفائیڈ ہے باہر تو پڑھے ہوئے بچہ اور رات 10 بجے تو لے کے صبح 1 بجے تک آندھا استاد جی میں کھڑا ہو کے میں حضرت صاحب دے جنازے شرکت کرنی ہے روزہ رکھ کے میں نماز جنازہ پڑھنی ہے رات 10 تو لے کے صبح 2 بجے تک جائیں وزی نو ٹوٹن دیتا جڑا او کھڑا ہے ایہو جے بندے کتھوں لبو گے اے او اونج دے کٹھے کر لو گے عمران خان دے جلسے میرا نچڑیں جو جی کردہ اونج دیاں دیاں بہنہ کٹھیاں کر کے جاؤ گے تو مڑی ہو جائے پارلیمنٹ اچ بمن گے نا تے جڑے آکھن گے حضور دی عزت آبرو تو مرن واسطے گھر چ نکلے اسی ماں نو بھی سلام ہے او دے پیو نو بھی سلام